الحمدللہ روڈ دے اوپر جیہڑا کم اے، اوہ زور و شور دے نال جناب جاری و ساری اے۔ اور روڈ دے اُتے اک سائیڈ تے جیہڑا کارپٹ اے، اوہ وچھا دتا گیا اے اور دوسری طرف جیہڑا کارپٹ اے، اوہ وچھان والا اے۔ تے اسی جناب، ایہہ جناب سامنے تسی ویکھ سکدے او، ایہہ سڑک جیہڑی زیرِ تعمیر اے، ایہہ تے ہن کارپٹ پان والی مشین جیہڑی اے، اوہ آ گئی، اوہنوں اتاریا جا رہیا اے۔ تے ایس طرف تسی دیکھ سکدے او، سامنے جیہڑی اے مشینری جیہنے کارپٹ وچھانا اے، اوہ کھڑیاں نیں۔ تے شاید جیہڑا مٹیریل آنا، اوہدی وجہ توں مشینری ایس ویلے ذرا کھڑی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنا تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میں اپنے مین روڈ دے اوپر کھڑا واں تے الحمدللہ روڈ دے اوپر جیہڑا کم اے، اوہ زور و شور دے نال جناب جاری و ساری اے۔ اور روڈ دے اُتے اک سائیڈ تے جیہڑا کارپٹ اے، اوہ وچھا دتا گیا اے اور دوسری طرف جیہڑا کارپٹ اے، اوہ وچھان والا اے۔ تے اسی جناب تہانوں اپنی اج دی ویڈیو دے وچ تازہ ترین اپڈیٹ دینے آں کہ الحمدللہ بڑا ہی خوبصورت وسیع روڈ جیہڑا اوہ ساڈا تقریباً تعمیر دے آخری مراحل دے وچ پہنچ چکیا اے۔ تے آؤ جناب، ہن اسی چلنے آں تے تہانوں اپنے روڈ دی ساری صورتحال دے بارے وچ آگاہ کرنے آں۔ ایہہ جناب سامنے تسی ویکھ سکدے او، ایہہ سڑک جیہڑی زیرِ تعمیر اے، ایہہ تے ہن کارپٹ پان والی مشین جیہڑی اے، اوہ آ گئی، اوہنوں اتاریا جا رہیا اے اور ایہدے تے جیہڑی اے، اوہ لک پائی جانی اے۔ تے انشاءاللہ کارپٹ روڈ جیہڑا نا، جلد از جلد جیہڑا نا، اوہ وی بن جائے گا۔ ایتھوں جی روڈ سٹارٹ ہوندا اے اور اک سائیڈ توں جیہڑا روڈ اے، اوہ تقریباً ہاف کمپلیٹ ہو گیا اور دوسری سائیڈ ول ہجے کارپٹ وچھان والا رہندا اے اور اک سائیڈ جیہڑی اوہ مکمل ہجے تیار ہونی اے۔ ماشاءاللہ دیکھ سکدے او، لیبر جیہڑی اے، اوہ کم کر رہی اے اور بہت تیزی دے نال جیہڑا اے، اوہ کم ہو رہیا اے۔ تے بڑی خوشی اے جی۔ اللہ تعالیٰ ایس طرح ہی ساڈے ملک نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ روڈ اگر اچھے نیں تے آن جان لگیاں دقت جیہڑی نا، اوہدا سامنا نہیں کرنا پیندا۔ ایدھر وی ویکھ سکدے او جی، ایدھر وی مشینری کھڑی اے۔ ایہہ میں نیچے والی طرف اتریا واں، ایدھر دیکھ سکدے او روڈ کچا اے، ایدھر ہجے خاکہ پایا اور ایہہ جیہڑی سائیڈ تے میں چل رہیا، ایدھر جیہڑا اے کارپٹ وچھا دتا گیا۔ اور سامنے وی تسی دیکھ سکدے او، ایدھر وی مشینری کم کر رہی اے اور ایس طرف جیہڑی اے کارپٹ وچھان والی مشین جیہڑی اے اوہ کھڑی اے۔ سامنے جیہڑی نظر آن ڈئی اے، ایہہ کارپٹ وچھان والی مشین اے۔ تے ایتھے جناب تقریباً دونوں سائیڈاں جیہڑیاں اوہ روڈ دیاں مکمل کر دتیاں گئیاں نیں۔ تے بہت ہی اچھا، بہت ہی ایہہ جی دیکھ سکدے او تسی کہ ماشاءاللہ روڈ جیہڑا وے، ایس طرف کارپٹ جیہڑا اے، اوہ ڈبل لائننگ والا وچھا دتا گیا اے تے دوسری طرف جیہڑا کارپٹ اے، اوہ ہجے وچھان والا رہندا اے۔ تے مشینری جیہڑی اے، اوہ سپیڈ دے نال کم اوہ کر رہی اے۔ تے ایس طرف تسی دیکھ سکدے او، سامنے جیہڑی اے مشینری جیہنے کارپٹ وچھانا اے، اوہ کھڑیاں نیں۔ تے شاید جیہڑا مٹیریل آنا، اوہدی وجہ توں مشینری ایس ویلے ذرا کھڑی اے۔ تے انشاءاللہ جوں ہی روڈ دے اوپر دوسرا کم مکمل ہوئے گا، اسی تہانوں اوہدی وی اپڈیٹ دیندے جاواں گے اور اپنی ویڈیو دے وچ تہانوں ایہہ وی دساں گے کہ ماشاءاللہ روڈ نوں کس طریقے دے نال بنایا جا رہیا اور جدوں مکمل طور تے حتمی روڈ جیہڑا اے اوہ بن جائے گا تے انشاءاللہ اوہ وی مراحل جیہڑے نیں تہانوں اسی اپنی ویڈیو دے وچ دکھاواں گے، جدوں دونوں طرفاں توں روڈ مکمل تعمیر ہو جائے گا۔ تے آؤ جناب، ہن اسی تہانوں لے کے چلنے آں اگے جدھر روڈ بن رہیا اے۔ ایہہ جی ماشاءاللہ، ایہہ تسی دیکھ سکدے او، روڈ جیہڑا وے ماشاءاللہ بہت جیہڑا وسیع اے اور بڑا ہی خوبصورت اے۔ جیہڑی دوسری طرف خاکہ پایا گیا اے، اوہدے تے وی عوام نوں آن جان لگیاں ذرا وی پریشانی دا سامنا نہیں۔ اوہ وی خاکہ جیہڑا نا بڑا اچھی طرح وچھایا گیا اے اور ایہہ تسی دیکھ سکدے او کس قدر سپیڈ دے نال گڈیاں جیہڑیاں ایتھوں دی گزر رہیاں۔ تے ایہہ تہانوں دکھانے آں جی سامنے، جتھوں تک روڈ اک سائیڈ توں مکمل ہویا اے۔ ایہہ سامنے تہانوں بورڈ نظر آ رہے نیں جتھے لکھیا کیپ سلو۔ ورک ان پروگریس۔ ایتھوں تک جناب روڈ جیہڑا نا تقریباً بن چکیا اے۔ ایہہ جی اسیں ایتھوں دی بڑے سلو طریقے نال گزراں گے تے ایتھوں تک روڈ مکمل ہو چکیا تے انشاءاللہ ایہہ اگے سامنے تسیں ویکھ سکدے او، ایدھر روڈ جیہڑا نا اوہ بنن والا ہجے رہندا وے۔ تے انشاءاللہ جوں ہی ایدھروں وی روڈ تعمیر ہوئے گا، تہانوں اوہ وی مناظر جیہڑے نیں انشاءاللہ اسیں تہانوں دکھاواں گے۔ دوستو، ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔